جڑے سائیں دے کم نرالے گھر فرعون تے موسیٰ پالے انہوں کوئی مسما نہیں سکدا جس ڈیوے نو آپ چبالے جس دیوے نو آپ چبالے اور قبلہ کوئی لا مسیتے جیڑے بیٹھا کوئی ول ول تسبیح گیڑے بیٹھا تو جس دی چاہت رلایا خاور او شاہ رگ تو نیڑے بیٹھا او شاہ رگ تو نیڑے بیٹھا حضرات محترم میں ایک خوبصورت کلام توڑی سماعتاں دے حوالے کرنا ہے نبی سائیں دا رتبہ ورا بڑی مہربانی جنہاں دے ہاتھ اونچے ہوئے اللہ انہاں دے بخت اونچے فرمائے نبی سائیں دا رتبہ ورا نبی سائیں دا رتبہ سوا لکھ جو ہکو حبیب خدا جو ہکو حبیب خدا بیماران رہنا دوا دی ضرورت ہے بیماران رہنا تے نگاہ مصطفیٰ پاون جس تے نگاہ بہت شکریہ بڑی نمازش زین بھائی اسنین بھائی مزمل بھائی اور بالخصوص مبین تابش حسیب تابش جتنے پڑھن والے دوست بیٹھے خاص طور تے تواڈے واسطے شعر ہے مار صاحب اگر کسی دی گل ساڈے نال مل جائے میرے پڑھن والے یہ بالخصوص یہ تواڈی ساڈی مل جائے تے پھر ہاتھ ضرور اٹھانا ہے اور بولنا ہے بھائی جان گل کیڑی ہے پریشانی روٹی دی مک گئی ہے میری پریشانی روٹی دی مک گئی میری کیوں رجاون کھواون انہاں دی ادا ہے رجاون کھواون انہاں دی جڑا سرکار دا صدقہ کھانا ہاتھ اونچا کر کے رجاون کھواون انہاں دی شکریہ رجاون کھواون انہاں دی ادا ہے پھر میں کیوں نہ کھاں اللہ کرے توجہ ودے پنجابی دا ایک جملہ ہے مار جی تیرے کھان میں رونا دے راتی تے تیرے ہاں نو کچھ نہیں اسی سونے دی یاد سجا کے بیٹھے ہیں سنو جی دلو یاد کریے تے نگاہ کرم ضرور ہو سی بڑے شیر تے ذرا لین بھائی رجاون کھواون انہاں دی ادا ہے میں کدن دا بکھڑا مر جانا سائیاں آن بچایا مینوں سائیاں آن بچایا کاسا تابش ادن دا نہیں چاہیا
سونے خیر جدن دا پایا ہر مشکل وچ ہن یار جاندے میں صادقے دی سیر کر میں تائیوں جیا پیر بڑا تائیوں جیا پیر بڑا رجاونا کھماونا دی بسم اللہ اللہ پاک تو مدینہ پاک دی حاضری نصیب فرمائے بار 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 رجاونا کھماونا ایک باری آنکھوں ذرا بہت شکریہ ایک شیر میں اندر تھوڑے واسطے بابا جی شیر میں لے کے اندر اگر کوئی بندہ اس شیر تے اپنے گوڑیاں تو ہاتھ اٹھا لگے پھر 85 سال دا بھی ہو جائے سرکار دی محفل گواہ تے ویڈیو توڑے کول تے مار صاحب توڑے کول 85 سال دا بھی ہو جائے تے پھر گوڑیاں تے ہاتھ نہ اسے ایسا شیر ہے حضور ایسا شیر ہے یہ ہاتھ چال ہے اجازت ٹھیک ہے بندے سانو مل دینا دن تابش بھائی اسی بوڑھنے ہو گئے تسی انجے دے انجے ہو ہاں جی ذرا غور کرے آئے تے گھڑی ضائع نہ کرے آئے سنو ذرا شیر میں دینا توجہ کرنا لوگوں کہتا بے اقلا بشر ہے لوگوں کے بے اقلا بشر ہے جو پنجتن دے رتبے نو بھلیا بدائے جو پنجتن دے جنہوں یاد ہے ذرا ہاتھ اونچا کر کے نعرہ ہے جو پنجتن دے رتبے بھلیا بدائے جو پنجتن دے رتبے پنجتن دے رتبے نو بھلیا بدائے او جیندے کول شعور ہے او نہیں بھلدا بے عقلیاں بھلنا ہوگا تھوڑا بولے ہو تسی تھوڑا بولے سبحان اللہ گجرانے نہ گل نہیں تو بس ذرا کھبے پاسے نا ہاتھ اونچا کر کے اونچی سبحان اللہ شکریہ جی قبلہ ماں صاحب جیندے کول شعور ہے حسنین بھائیو نہیں بھلدا بے عقلیاں بھلنا ہوندا ہے کچھ خیال کریوے املاوی بالآخر تلنا جڑے دور نالے زہرا تو دروازے کھلنا اور جڑے سائیاں نے وہ ہاتھ چاہ کے جو پنجتن دے رتبے مار صاحب نظر نہ لگے اللہ پاک کے سنگ سلامت رکھے سنا ایک شیر بڑا لوڈا جا شیر ہے تو میں لوڈی ہستی دا شیر دینا چاہنا سجن دے سجن تو میں قربان جاوا میں صدیق اکبر تو قربان جاوا زمانے تو وکھری چاکیتی وفا زمانے تو وکھری چاکیتی
پڑھیا کہ ہو رہے بھائی کمال ہو گیا اللہ پاک سلامت رکھے حسین بھائی شیر دے رہا آگے بھائی حکم نامہ دیتا ہے میں صدیق اکبر تو قربان جاواں میں صدیق اکبر تو قربان جاواں زمانے تو وکری چکیتی وفائے سنو ذرا جدو جالیاں کو لنگیا میں اللہ کرے تسی بھی لنگو کھبے پاس ہے لیا سبحان اللہ بھائی کیا بات ہے کھبے پاس ہے نمبر لئی جاندے نے ذرا سجے والے تکڑے ہو جاؤ شکریہ سننا سننا دور جس بندے کی توجہ ہوئی دعائے خالق کائنات اسے سال آمین سرکار نے روزہ دی زیارت نصیب فرمائے بیٹا جی جدو جالیاں کولوں لنگیا میں گئی سوچ میری پرتی گئی سوچ میری پرتی ہے دو میں یار پہ یار نو تک دے اگو کر دے ہن جی جی تابش سائیں فرما رہے ہیں اے عمر مراد میری ادو شرط آن حلا چھڑیا رب جان دا منظر کی سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا انے آمات شیر نہیں اکھانے آمات شیر رابش بھائی ماحول دیکھے گا ذرا سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا غلام عباس لدھیانہ صاحب تشریف فرمائے رابش بھائی شیر آپ کی نظر ہے اس لیے کہ آپ نے چھیڑا ہے سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا وہ چلیو دربار میں تو یار نہیں دیکھ رہے کیا سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا ارے دربار میں تو یار نہیں دیکھ رہے کیا ایک مسجد میرے آقا نے بنائی تابش بھائی ایک کچھ منافقین نے بنا دی ادھر بھی اذانے ادھر بھی اذانے ادھر بھی تلاوت ادھر بھی تلاوت ادھر بھی سجدے ادھر بھی سجدے ادھر بھی رکوع ادھر بھی رکوع لیکن میرے آقا نے فرمایا کہ وہ مسجد نہیں ہے ہاتھ اٹھے ہوئے دکھائیے گا وہ عقیدت اور عقیدے کے ساتھ بیٹھا ہے کہ سرکار کا دربار نہیں دیکھ رہے کیا دربار میں دو یار نہیں دیکھ رہے کیا ہر گھر نہیں ہوتا ہر گھر نہیں اللہ کا گھر ہوتا میرے دوست تو مسجد زرار نہیں دیکھ رہے کیا تابش بھائی مار حسنین صاحب حکم فرما رہے ہیں شیر دوبارہ اے مار حسنین فرما رہے ہیں شیر دوبارہ تے جڑے او حسنین پیچھے بیٹھے نے تے جاوید بھائی تے او جڑے حسنین اتھے بیٹھے نگاہ چاہنا پوری محفل بڑی مہربانی اللہ پاک تو بھائی حسنین کی فرمائش میں یہ شیر دوبارہ ہے ذرا سبحان اللہ دوبارہ فرمائش سنیے جدو جالیاں کولوں لنگیا میں گئی سوچ میری پرتی ہے میٹھا سلطانی صاحب تسی مدینہ پاک ہے اللہ پاک تو بار بار لے جائے تسی میں چاہنا کیونکہ میٹھا بھائی واقعی میٹھا ہے اللہ پاک لدی زندگی دراز فرمائے اور کٹھے ہو گئے جی میں پہلے کٹھے تھے جدو جالیاں کولوں لنگیا میں گئی سوچ میری پرتی دو میں یار پہ یار تک دے ہن اگو کر دے ہن جی جی تابش سائیں فرما رہے ہیں تو شرط آن حلا چھڑیا رب جان دا منظر کی زمانے تو
खलीफा हसनैन भाई थोड़ा प्यार भी नहीं मिला तो मेरा दिल करता मैं जो जावा तो तुसी सही हो जिवें तुसी मेरी खिदमत की थी अल्लाह ताला तुहानू अजर अता फरमाए इन्हां बड़ी खिदमत की अल्लाह पाक अजर अता फरमाए मैं वैसे दसना नहीं चाहता हूं लेकिन हसनैन भाई अल्लाह पाक सलामत रखे बहुत शुक्रिया शेर अर्ज कर रहे हैं जेड़ा जिंदा ज़मीर जिंदा पीर ठीक है जिंदा अकीदा इजाजत देवे इस शेर ते हाथ ऊंचा जरूर करे सुनो अल्लाह थोड़े वक्त ऊंचे करे फ्रंट विच करंट रवे सुनना जरा ताकि मुंतकिल होवे भाई बशीर साहब अल्लाह पाक तुहानू सलामत रखे सुनना जरा शेर सुनना गौर नाल नबी ते अली दा घराना हाथ ऊंचा होवे नबी दे अली दा घराना है आला जिन्ना दा सारा जमाना गदा जिन्ना दा सारा जमाना हाथ उठाए जिन्ना भाई साड़ी ते गल है जिन्ना दा सारा साड़ी ते गल है कि बूहे मंग मंग हड्डियां ही घस गईयां थोड़ा बोले हो बूहे मंग मंग हड्डियां ही घस गईयां अख शर्म तुझे दे ना से दर जदन दा तकिया मदनी दा हथों छुट गए ताबिशका ते हुण आप वंडण दे आदि है अल्लाह पाक जब परते पास अपना नहीं झूठे दे दिन लोग दिलास है जिन्ना दा सारा वाह जी वाह सुभान अल्लाह मुजम्मिल भाई और ताबिश भी नबी ते अली दा घराना है आला घराने और भी बड़े निस्बत वाले ते बड़े समझदार बंदे बैठे ने कोई वजाहत कर किबला हुजूर मैं आला नबी ते अली दा घराना है आला हुण मेरे पास लिखा है रखी उमर हुसैन दे कदमां विच मिंबर तू लह दस्तारे थोड़ा बोले हो भाई थोड़ा बोले हो अच्छा जिन्हों ये दो नाम चंगे लगते ने जरा गोडे छाड़ के हाथ चाह के सुभान अल्लाह दे तुहानू मुबारक होवे तुसी कामयाब हो जो मिशन तुसी रखिया जो तुसी नजरिया रखिया अल्हम्दुलिल्लाह तुसी कामयाब हो मुबीन बेटा रखी उमर हुसैन दे कदमां विच मिंबर तू लह दस्तारे ऐ मिंबर ते मस्जिद तेरी तेरे नाने दा दरबार ऐ उमर ने सोहणिया बिमरते मौजा मारे हाथ ऊंचा करके कह दियो बिमरते मौजा नबी ते अली दा घराना है आला जिन्ना दा सारा जमाना गदा एक आमद दा शेर पढ़ना है फिर कसीदा पढ़ना बहुत शुक्रिया बड़ी मेहरबानी और मुजम्मिल भाई अच्छा तो थोड़े बदनाम जी ये जो मैं पढ़ा तो पिछू मेरे पढ़ने वाले दोस्त आते हैं बेशक और वो सच्ची आते हैं
ویسے تو پیار میں لیکن الحمدللہ اسی کیوں بھولیے زین بھائی تانوں او دسکا یاد ہو سی علی نوری صاحب تسی افتخار پٹواری صاحب وقت نہیں بھولنا چاہیے بدنام بدنام جہان تے سائحہ سے ساتھ کرم حضور کمایا ہاتھ چمدی رہی مخلوق خدا دی مڑ ایہو جہاں کجلیا سر تابش پٹیا سائیں دے سر تے ساتھ ہو کوئی سرمایہ مشکور عربی ڈھولن دے جنہ کو جانو گل لایا اور جنہ سارا زمانہ شیر پڑھنا چاہنا بڑی ترتیب نہ محبت نہ بہت اچھے جی سنی کو سانس شور کو زندہ باد جی تھوڑی فرمائش بالکل پوری کرنی ہے ایک احمد کا کلام میں بڑا دل راضی ہویا چراغاں تے پڑھ گئے حضور احمد ایک ہے سرکار دیاں منٹار کی آمد دلدار کی آمد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ رسالہ یا رسول اللہ بولو روزدارو نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ رسالہ یا رسول اللہ سنو میں شروع کر لینا سبحان اللہ سنو سبحان اللہ کیا بات سرکار دی آمد ہو سبحان اللہ کرو محفل وچ لگدا ہو گئی سرکار دی آمد ہو گئی گھر بار سجائے جائے سبحان اللہ گھر بار سجائے ایک باری ذرا محبت پڑھ کے دیکھو سرکار